جیوے پنجاب، سدا جیوے۔ مترو، اج توں ٹھیک 12 سال پہلاں، 8 مئی 2012 نوں پنجاب اسمبلی وچ نون league, Peoples party, P T I, کاف لیگ تے جماعت اسلامی نے رل مل کے پنجاب دی غیر آئینی، غیر قانونی تے مجرمانہ ونڈ دی اک قرارداد پاس کیتی کہ پنجاب نوں تن صوبیاں چ ونڈ دتا جائے۔ میرا اس تے ہمیشہ، پنجاب دی جیہڑی ونڈ دی ایہہ سازش چل رہی ہے پچھلے 60 سال توں، جدوں پنجاب سرائیکی فتنہ پیدا کر کے پنجاب دے کنڈ چ ایہدا چھرا ماریا گیا سرائیکی قومیت، زبان تے علاقے دا، میں اودوں دا ہی ایہدی مخالفت کر رہیا۔ گل ایہہ ہے کہ پنجاب دی ونڈ کیوں، کس لئی تے کاہدے لئی؟ میں ہمیشہ اپنے آپ کول سوال پچھیا۔ فیر میں سوال دی جڑ تک پہنچن دی کوشش کیتی تے جیہڑے میرے جواب نیں اس سوال دا کہ پنجاب دی ونڈ کیوں، کس لئی تے کاہدے لئی، ایہناں دا جواب جدوں میں ڈھونڈن لگا تے میں چار چیزاں، چار پنج چیزاں بڑے سالڈ طریقے نال، بڑی جینوئنلی میرے علم وچ آئیاں۔ ایسے وجہ توں اج توں تقریباً 35 سال پہلاں میں تہاڈا خادم چوہدری نذیر کہوٹ اوہ بندہ واں، اوہ پنجابی ہاں جنہیں پنجاب دی تاریخ وچ پہلی واری پنجاب دی ونڈ نامنظور دا نعرہ لا کے تے اوہ وی کراچی سندھ وچ ایہہ تحریک شروع کر کے اوہنوں لاہور لیا کے پنجاب دی ونڈ دے خلاف جیہڑی تحریک مزاحمت اوہ میں شروع کیتی۔ پنجاب دی ونڈ دے خلاف جیہڑی تحریک ہے، اوہدا موڈھی نذیر کہوٹ ہے۔ ایہہ اودوں شروع کیتی پنجاب دی ونڈ دے خلاف تحریک میں، جدوں سارا پنجاب، سارا پنجابی لیفٹ، ساری پیپلز پارٹی، ساری مسلم لیگ، ساری جماعت اسلامی، پنجاب the media, ہر بندہ پنجاب دی جیہڑی سرائیکی فتنہ سازش ہے، پنجاب دی ونڈ دی سرائیکی صوبہ سازش ہے، اوہدے اگے لیٹیا سی بزدلاں تے چوہیاں تے گدڑاں وانگ۔ اودوں میں پہلی واری 1992 چ آ کے عالمی پنجابی کانفرنس دے موقع تے لاہور پریس کانفرنس کر کے پنجاب دی ونڈ تے سرائیکی صوبہ دے خلاف میں تحریک شروع کرتی کہ پنجاب تے پاکستان دے قومی مفاد دے خلاف ہے۔ ایہدے اتے لاہور چ بڑا شور پیا اور اوہدے نال ہی میں اک میگزین لانچ کرتا، news magazine genius, try لنگول، انگلش، اردو، پنجابی چ۔ نال ہی اسے سلسلے چ کہ سرائیکی فتنہ کی ہے، سرائیکی فساد جیہڑا پنجاب چ ایہہ گھڑیا تے بنایا جا رہیا، ایہدے بارے چ اک ریفرنس، اک ریسرچ بک آؤ پنجابی کو قتل کریں، اوہ میں لکھی، اوہ چھپ گئی۔ پہلے ہفتے چ کراچی تے پنجاب ہزار ہزار کاپیاں اس کتاب دیاں وک گئیاں، آؤ پنجابی کو قتل کریں۔ ایہدے نال میں پنجاب دی ونڈ دے خلاف نوائے وقت کراچی چ آرٹیکلز لکھے۔ 1992 چ آ کے میں پنجاب دی ونڈ دے خلاف پہلی واری لاہور پریس کلب چ پریس کانفرنس کیتی۔ اوہدے بعد مطلب اک تقریباً 35 سال ہو گئے نیں، کوئی دن زندگی دا ایسا نہیں گیا جدوں میں پنجاب دی ونڈ دے خلاف، ایہہ سازش جیہڑی جنوبی پنجاب سرائیکی صوبہ چل رہی ہے، ایہدی مخالفت نہ کیتی ہووے یا ایہنوں پنجاب دے لوکاں تک میں نہ لے کے گیا ہواں۔ کانفرنساں ہون، سڑکاں تے کوئی مظاہرے کرنے ہون، سوشل میڈیا ہووے، پرنٹ میڈیا ہووے، الیکٹرانک میڈیا ہووے، ہر فیلڈ چ میں اس پنجاب دی ونڈ دی، غیر آئینی، غیر قانونی، مجرمانہ ونڈ دی میں اس سازش دی مخالفت کیتی، کیونکہ میں سمجھدا کہ پنجاب دی ونڈ جیہڑی ہے، ایہہ غیر آئینی، غیر قانونی تے مجرمانہ ونڈ ہے۔ ایہہ سی تھوڑا جیہا ایہدا پچھوکڑ۔ کوئی ایسا بندہ نہیں پورے لاہور چ، پنجاب چ، پورے پاکستان، جنہیں پنجاب دی ونڈ دے خلاف کدی کوئی گل کیتی ہووے میرے علاوہ۔ فیر ہولی ہولی ایہہ تحریک بن گئی سوشل میڈیا دیاں برکتاں نال۔ اج پنجاب دے گھر گھر پنجاب دی ونڈ دی مخالفت ہو رہی ہے۔ گل شروع ہوئی سی کہ ایہہ تحریک دے پچھے کون لوک نیں اور اسیں پنجاب دی ونڈ ڈکن لئی اسیں کی کر سکدے ہاں تے پنجاب دی ونڈ دا سانوں نقصان کی ہے۔ پنجاب اسمبلی نے پنجاب دی ونڈ دی قرارداد پاس کر کے پنجاب نال غداری کیتی، اک۔ دوجے نمبر تے قومی اسمبلی، سینیٹ آف پاکستان نے پنجاب دی ونڈ دی قرارداد منظور کر کے پنجاب نوں وفاق وچ اک دھکا ماریا کہ سانوں تہاڈی ضرورت نہیں، تسیں نکل جاؤ وفاق پاکستان چوں۔ گل ایہہ وے کہ پنجاب دی ونڈ the mandate, کسے سیاسی پارٹی، کسے پارلیمنٹ، کسے قومی اسمبلی، کسے سینیٹ آف پاکستان، کسے سپریم کورٹ آف پاکستان یا کسے عدالت یا کسے پنجاب اسمبلی کول یا پاکستان دی کسے سیاسی پارٹی کول پنجاب دی ونڈ دا کوئی اختیار نہیں ہے۔ پنجاب دی ونڈ دی غیر آئینی، غیر قانونی تے مجرمانہ ونڈ دی سازش جیہڑی ہے، ایہدی پنجابی اسی شدید مزاحمت کراں گے۔ نتیجے دی سانوں کوئی پرواہ نہیں کی ہوندا ہے۔ اساں ایہہ فیصلہ کر لیا ہے کہ جے پنجاب ہے تے سب کجھ ہے، جے پنجاب نہیں ہے تے پاکستان وی نہیں ہے۔ ساڈے واسطے پنجاب دی سالمیت، وحدت، یکجہتی، سلامتی تے ایکتا دنیا دی ہر شے نالوں ودھ قیمتی تے اہم ہے کہ پنجاب دے بغیر پنجابی نسل دا، پنجابی زبان دا، پنجابیاں دا کوئی وجود نہیں رہنا۔ ساری دنیا وچ سانوں اللہ نے اک پنجاب دتا ہے۔ جے اگر اسی ایہہ وی ونڈ کے اج پنجاب دشمن سرائیکی پناہ گیراں نوں، اوہناں پناہ گیراں نوں دے دئیے جیہڑے وارث شاہ نوں، تخت لاہور نوں، دلہ بھٹی نوں تے پنجابی عورت نوں گال کڈھدے نیں اور جنہاں دی ساری تحریک ہی پنجابیاں توں نفرت تے کھڑی ہے۔ کیوں کہ ایہہ لوک غیر مقامی نیں۔ جنوبی پنجاب چ کون وارث شاہ، دلہ بھٹی نوں، پنجابی عورت نوں، تخت لاہور نوں تے رنجیت سنگھ نوں کون گال کڈھ رہیا؟ جنوبی پنجاب چ بیٹھا غیر مقامی بلوچ، سندھی پناہ گیر، بلوچ پناہ گیر تے پشتون پناہ گیر تے ہندوستانی پناہ گیر، ایہہ سارے چولا پا کے ادھے پنجاب اتے قبضہ کرن لئی سرائیکی بن بیٹھے نیں تے ایہہ کہہ رہے نیں جی جنوبی پنجاب سرائیکی صوبہ دیو۔ تسی جا کے سرائیکی صوبہ منگو صوبہ سرحد وچ، بلوچستان وچ، سندھ وچ جا کے منگو۔ پنجاب دے وچ سرائیکی صوبہ منگن والیاں نوں لہو، لاشاں، اگ، سڑدیاں بلدیاں بستیاں، تباہی، بربادی تے موت توں علاوہ کجھ وی نہیں لبھنا۔ ایہہ اسی عہد کر لیا۔ پنجاب ہے تے اسی ہاں، پنجاب ہے تے پاکستان ہے۔ جے پنجاب نہیں ہے تے اسی ساری دنیا نوں اگ لا دیاں گے، سانوں کجھ وی نہیں چاہیدا۔ ہر شے دی قیمت ادا ہو سکدی، پنجاب دی، ساڈی دھرتی ماں دی، ساڈے پرکھاں دے دیش دی کوئی قیمت ادا نہیں ہو سکدی۔ اسی ایہنوں کدی ونڈن دی اجازت نہیں دیاں گے۔ پنجاب دی سالمیت، وحدت، بقا، یکجہتی لئی سانوں اپنیاں جاناں دینیاں پئیاں، اپنے لہو دے نذرانے دینے پئے، تے رب دی سونہہ ہے، اسی ضرور دیاں گے۔ پنجاب اسی کسے کتے بلے نوں ونڈن نہیں دیاں گے۔ جو نتیجہ نکلدا ہے نکلے، پر اسی پنجاب دی ونڈ دی ہر حالت وچ مزاحمت کراں گے۔ کیوں کہ جے پنجاب ہے تے سب کجھ ہے، جے پنجاب نہیں ہے تے کجھ وی نہیں ہے۔ میں ہمیشہ آکھدا ہوناں کہ جان جاندی تے جاوے، جان جاندی تے جاوے، پر ماں بولی تے دھرتی ماں کدی نہ جاوے۔ ایہہ کوئی 80 دی گل ہے، 1980 دی گل ہے۔ میں ملتان پھر رہیا ساں، میں اوتھے بہت سارا سجے کھبے مینوں ایہہ سرائیکی تحریک دا تے سرائیکی صوبہ تے سرائیکی زبان قومیت بارے مینوں لٹریچر ملیا۔ میں اوہ چک لیا۔ وجہ میں نہیں سی اوہنوں ہتھ لانا، میں چک لیا اوہنوں۔ میں چک اس واسطے لیا کہ ایہناں نے جیہڑا اوتھے نقشے بنائے سن اس نام نہاد سرائیکی صوبے دے، اوہدے میرا ضلع شاہپور سرگودھا وی آ۔ میں آکھیا، اپنے آپ کول اک سوال میں پچھیا کہ میرے ماں پیو، میرے وڈکے، میرے پرکھاں مینوں اج تائیں ایہہ دسیا کہ اسی پنجابی لوک ہاں، آہ پنجاب سارا ساڈا ہے، پنجابیاں دا ہے، اسی جٹ ہاں تے پنجاب دے مالک تے وارث ہاں۔ ایہہ میں نکے ہوندے توں اپنے وڈکیاں کولوں اک گل سنی۔ جہلم دریا دی کدھی اتے، اوتھے بھیرہ پراں جہلم ہے، جتھے ایہہ بھیرہ، جتھوں دا ایہہ ہے سی پورس، تے نال ہی سکندر تے اوہ اپنا ایہدا میدان جنگ سی پورس، جتھے لڑائی ہوئی سی۔ اس جہلم دریا دے کدھی نال میرا تعلق۔ میں سوچیا کہ ایہہ کی گل ہو گئی کہ میرا پیو وی بدل گیا راتوں رات، میری زبان وی بدل گئی، میری نسل وی بدل گئی، میری تہذیب وی بدل گئی اور میری شناخت، قومی شناخت وی بدل گئی اور پنجاب وی ادھا راتوں رات سرائیکی ہو گیا۔ ایہہ رولا کی ہے؟ ذرا ایہدا کھوج تے لاواں۔ سوال ہی اک ہی سی کہ پنجاب دی ونڈ کیوں، کاہدے لئی تے کس لئی؟ میں جدوں کھوج لانا شروع کیتا، مینوں اک گل دا پتہ لگا کہ پنجاب دی ونڈ دے خلاف جو سازش کر رہے نیں، اوہ کوئی ہور نہیں، اوہ جنوبی پنجاب وچ رہن والے غیر مقامی سرائیکی پناہ گیر نیں، جنہاں وچ سندھ دے سندھی پناہ گیر جیہڑے پنجاب چ بیٹھے نیں، بلوچستان دے بلوچ پناہ گیر جیہڑے جنوبی پنجاب چ بیٹھے نیں، صوبہ سرحد تے افغانستان دے پشتون پناہ گیر جیہڑے جنوبی پنجاب چ بیٹھے نیں، تے انڈیا توں آئے ہندوستانی اردو بولن والے پناہ گیر، ایہہ سارے رل کے سرائیکی بن گئے نیں۔ اوہدے وچ نا مینوں وی ٹھوک دتا کہ ایہہ وی شاہپور سرگودھا وی سرائیکی دا۔ میں کہیا، نہ، نہ، ایہہ نہیں ہو سکدا۔ میں سوال پچھیا اپنے آپ کولوں، پنجاب دی ونڈ کیوں، کس لئی تے کد لئی؟ ایہہ کون لوک نیں؟ ایہناں دی نفرت دی یا ایہہ پنجاب جیہڑا ونڈن دی گل کر رہے، ایہدے پچھے کہانی کی ہے؟ اوہدے وچوں مینوں چار گلاں پتہ لگیاں۔ پنجاب دی ونڈ دی سرائیکی سازش جیہڑے کر رہے نیں لوک، سرائیکی پناہ گیر جنوبی پنجاب چ بیٹھے نیں۔ ایہہ سرائیکی پناہ گیر، بلوچ، سندھی پناہ گیر، پشتون، افغانی پناہ گیر جیہڑے جنوبی پنجاب چ بیٹھے نیں، ایہہ وج گج کے وارث شاہ نوں گال کڈھدے نیں۔ ایہہ وج گج کے دلہ بھٹی پنجابی قومی ہیرو نوں گال کڈھیندے نیں۔ ایہہ وج گج کے تخت لاہور نوں گال کڈھیندے نیں۔ اسیں قیدی تخت لاہور دے۔ کون ہے ایہہ سرائیکی بدبودار پناہ گیر عاشق بزدار؟ ایہہ بلوچ ہے، پنجاب دشمن۔ ایہہ سرائیکی پناہ گیر پنجابی عورت نوں کہندے نیں پیشہ کرن والی، دھندا کرن والی عورت ہے۔ ایہہ میرے واسطے ناممکن جیہی گل سی کہ میں ایہنوں برداشت کراں کہ میری ماں نوں کوئی گال کڈھے، کوئی وارث شاہ نوں گال کڈھے، کوئی دلہ بھٹی نوں گال کڈھے تے کوئی تخت لاہور نوں گال کڈھے کہ تخت لاہور بلھے شاہ دا تخت لاہور ہے۔ عرش منور بانگاں ملیاں، سنیاں تخت لاہور۔ بلھے شاہ، اساں مرنا نہیں، گور پیا کوئی ہور۔ اس طرح میں پنجاب دے اس سازش تے پنجاب دشمناں دے خلاف مینوں یقین ہو گیا کہ پنجاب دی ونڈ پنجاب چ رہن والے غیر مقامی پناہ گیر، بلوچ، سندھی، پشتون، افغانی، ہندوستانی پناہ گیر کر رہے نیں۔ اور ایہہ پنجاب میرا علاقہ، میری دھرتی دے خلاف میں لڑنا ہے، میں جہاد کرنا ہے۔ اج توں 35 سال پہلاں میں کراچی وچ تے لاہور چ میں پنجاب دی ونڈ دے خلاف تحریک شروع کیتی۔ پنجاب بچاؤ تحریک تسی ایہنوں آکھو، پنجابی لینگویج موومنٹ تسی ایہنوں آکھو، سندھ وچ اسی پنجابی لوک سیوا آکھدے ساں۔ 1992 وچ عالمی پنجابی کانفرنس دے موقع تے میں تحریک لے کے آیا، لاہور چ میں لانچ کیتی۔ اس توں بعد 1990 چ آ کے میں، 8 اگست 2090 چ آ کے میں ایتھے لاہور چ کانفرنساں کروائیاں۔ اس توں بعد مسلسل میری کتاب آ گئی، آؤ پنجابی کو قتل کریں۔ میرا نیوز میگزین آ گیا، جینیس کراچی آ گیا۔ اچھا، اس توں بعد اپنا میں نوائے وقت کراچی چ کالم لکھنے شروع کرتے۔ میں لوکاں دی ہولی ہولی پنجاب دے لوکاں دی ذہن سازی شروع کرتی، پنجاب دی ونڈ دی میں مخالفت شروع کرتی کہ پنجاب دی ونڈ غیر آئینی تے غیر قانونی تے مجرمانہ تے بدنیتی ہے پنجاب دی ونڈ۔ ایہدی پنجاب دی جیہڑی اتحاد ہے، سالمیت تے یکجہتی ہے، ایکتا ہے، ایہنوں قائم دائم رکھنا میرا بحیثیت پنجابی فرض ہے کہ میری دھرتی ماں ہے پنجاب۔ ایہہ سی مختصر جیہی گل پنجاب دی ونڈ دے خلاف میں تحریک کس طرح شروع کیتی پنجاب دے وچ، جیہڑی اج گھر گھر پنجاب دے پہنچ چکی۔ دوجی گل جیہڑا میں سب توں زیادہ افسوس ہویا کہ پنجاب وچ، لاہور وچ ہی بیٹھے جنے سرخ ترقی پسند ایہہ سن دانشور، ایہہ سارے لیٹے سن ایہناں سرائیکی پناہ گیراں دے اگے، بزدلاں وانگ۔ پیپلز پارٹی دے اگے ایہہ لیٹے سن، اپنا مسلم لیگ، نون لیگ، اپنا جماعت اسلامی تے جیہڑیاں پنجاب دیاں ق لیگ سیاسی پارٹیاں نیں، سیاسی مفاد دے چکر ایہہ پنجاب نال غداری کر رہے سن۔ پنجاب وچ قومی اسمبلی، سینیٹ آف پاکستان چ پنجاب دیاں ونڈ دیاں قرارداداں پاس کر کے ایہناں سب دی مخالفت کیتی۔ سوشل میڈیا تے، پرنٹ میڈیا تے، الیکٹرانک میڈیا تے، لاہور دیاں سڑکاں تے مظاہرے کر کے پنجاب بچاؤ تحریک نوں، پنجابی لینگویج موومنٹ نوں اسی ہر پلیٹ فارم توں ہمیشہ پنجاب دی ونڈ دی مخالفت کیتی۔ کیوں کیتی؟ اوہی سوال، پنجاب دی ونڈ کیوں، کس لئی تے کاہدے لئی؟ ٹھیک ہے، پنجاب دی ونڈ کیوں؟ ثابت ہویا کہ پنجاب دی ونڈ دی گل کرن والے پنجاب دشمن سرائیکی پناہ گیر نیں، ایہناں نوں پنجاب ونڈ کے نہیں دتا جا سکدا۔ دوجے نمبر تے کاہدے لئی؟ پنجاب دی ونڈ کس لئی تے کاہدے لئی؟ سوال ہی پیدا نہیں ہوندا۔ کیہنوں پنجاب اسی ونڈ کے دئیے؟ ہن میں گل کر رہیا، پنجاب دی ونڈ دا نقصان کی ہونا پنجابیاں نوں؟ جیہڑا پنجاب دا سب توں قیمتی علاقہ ہے، کنک تے کپاہ پیدا کرن والا، اس توں بعد پنج ند پنج دریاواں دا جیہڑا سنگم ہے، ہیڈ ورکس ہے پنج ند، ہیڈ ورک جتھے پنج دریا آ کے ملدے نیں تے پنجاب دا پنجواں وڈا دریا انڈس ریور، جیہدا میں نام بدل کے دریائے پنجاب رکھ دتا۔ ایہہ ادھا جنوبی پنجاب، سارا سندھ، بلوچستان تے اپنا صوبہ سرحد دے نال پنجاب دشمن سرائیکی پناہ گیراں نے لے لینا، ایہناں دے قبضے چلے جانا۔ اور ایہہ ہمیشہ انڈیا نالوں زیادہ خطرناک تے تہاڈا کوئی دشمن ہوئے گا تے سرائیکی صوبہ ہوئے گا پنجابیاں دا، کیونکہ ایہہ ہب بن جائے گا سندھ، بلوچستان تے صوبہ سرحد ہے، ایہہ ساریاں دا اک بارڈر علاقہ بن جائے گا، جتھے ایہناں سارے صوبیاں دے، ساری دنیا دے پاکستان دشمن، پنجاب دشمن آ کے اپنا ہیڈ کوارٹر بنان گے تے پنجاب تے پاکستان نوں تباہ و برباد کر دین گے، پنجابیاں دی زبان، نسل تے تہذیب مٹا دین گے۔ اس واسطے میں پنجاب دی ونڈ دی مخالفت کیتی۔